حضرات ذی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، اللہ دے نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماتے ہیں یا ایوہ الناس یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اللہ فرماتے ہیں اے ایمان والو، اپنے آپ نو، اپنے اہل خانہ نو جہنم دی آگ کولوں بچا لو، اپنے گھر والیاں نو جہنم دی آگ کولوں بچا لو، اپنے بیوی بچیاں نو جہنم دی آگ کولوں بچا لو۔ او مسلمانوں، اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا وا، اے جڑی اللہ نے جہنم بنائی ہے، اے دے اندر اللہ نے ظالماں نو سٹنے، اس جہنم اندر اللہ نے بدبختاں نو سٹنے، اس جہنم دے اندر اللہ تبارک و تعالی نے بے ایماناں تے ظالماں تے مجرماں نو سٹنے۔ او مسلمانوں، اللہ دے نبی فرماندے نے اس جہنم دے اندر سب تو ہلکا عذاب کی ہوئے گا، سب تو کم عذاب کی ہوئے گا۔ اللہ دے نبی فرماندے نے اس بندے نو اگ دا جوتا پہنایا جائے گا جدی وجہ تو اندہ دماغ کھولے مارے گا، اندہ دماغ ہڈیا دی طرح ابالے کھائے گا۔ اے لوگوں، اللہ دے نبی علیہ السلام جہنم دی اگ کولو، قبر دی ہولناکی کولو، قبر دی ہولناکی کولو، ہر نماز اندر اللہ دے نبی علیہ السلام پناہاں منگیا کردے سن۔ اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من فتنۃ المسیح الدجال واعوذ بک من فتنۃ المحیا والممات۔ اللہم انی اعوذ بک من المأثم والمغرم۔ اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرۃ من عندک وارحمنی انک انت الغفور الرحیم۔ مالکا مینوں قبر دی عذاب کولوں بچا لے، مینوں قبر دے عذاب کولوں بچا لے اللہ سونیا، مینوں دجال دے فتنے کول محفوظ فرما لے۔ او کیڑا نبی ہے، کیڑا نبی ہے جندی اللہ تبارک و تعالی نے اگلے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے، اللہ نے ساریاں خطاواں معاف کر دتیاں نے۔ او نبی پناواں پیا منگ دے، قبر دی ہولناکی کول پناواں پیا منگ دے، دجال دے فتنے تو پناواں پیا منگ دے۔ اللہ دی قسم قبر دیاں ہولناکیاں بڑیاں سخت نے، جہنم دیاں ہولناکیاں بڑیاں سخت نے۔ آئیے ذرا غور کیجئے، اللہ تعالیٰ نے میرے نبی علیہ السلام نے معراج کروایا۔ اللہ فرماتے نے سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ فرمایا لوگوں، اسی اپنے نبی نو معراج کروایا، ستاں سمانہ دی سیر کروائیے، اللہ تعالیٰ نے جنت دا مشاہدہ کروایا، جہنم دا مشاہدہ کروایا۔ اللہ دے نبی فرماندے نے میں معراج دی رات جہنم اندر ویکھیا، اللہ اکبر اللہ، اس جہنم دے اندر عورتاں دی کثرت پائی جا رہی ہے، عورتاں جہنم اندر زیادہ نے۔ اللہ دے نبی فرماندے نے میں سوال کیتا مالکا جہنم اندر عورتاں زیادہ کیوں نے؟ مینوں دسیا گیا سونیا جہنم اندر عورتاں دی کثرت اس واسطے گئے اپنے خاوند دی نافرمانی کرن والیاں عورتاں
اپنے رب دی نافرمانی کرن والیاں عورتاں، اپنے خامد دی ناشکری کرن والیاں عورتاں، او مسلمانوں ایک تے وجہ تے دوسری وجہ بے پردگی کرن والیاں، بناؤ شنگار کرن والیاں عورتاں جڑیاں بناؤ شنگار کر کے بازاراں دی زینت بنن والیاں عورتاں، مسلمانوں اللہ اکبر اللہ دے نبی علیہ السلام دی حدیث یاد آئیے، اللہ دے نبی فرماتے نے نساء قاسیات قاریات ماغلات ممیلات کاسنمۃ البخت الماغلہ قاسنمۃ البخت الماغلہ لا يدخلن الجنۃ ولا یجدن ریغا۔ فرمایا لوگوں ایسیاں عورتاں قیامت قریب ایسیاں عورتاں آن گیاں جنہاں نے اپنے بدن تے لباس تے پایا ہوئے گا، اپنے وجود تے لباس تے پایا ہوئے گا، لیکن لباس دے باوجود ننگیاں ہون گیاں۔ وجہ کی ہے اتنا باریک لباس پایا ہوئے گا، ہر ویکھن والا بندہ انہاں دی طرف میل نہیں ہوندا جائے گا، ہر ویکھن والا بندہ انہاں دی طرف میل نہیں ہوندا جائے گا۔ مسلمانوں اللہ دے نبی فرماتے نے ایسیاں عورتاں بندیاں نو اپنی طرف میل کرن والیاں شیطان دی پیروی کرن والیاں بیویاں، فرمایا لا يدخلن الجنۃ ولا یجدن ریغا۔ اللہ تبارک و تعالی نے ایسیاں عورتاں تے جنت دی خوشبو حرام کر دیتی ہے، حالانکہ 40 سال پہلا جنت دی خوشبو آنی شروع ہو جائے گی، پر لوگوں ایسیاں بیویاں جڑی شیطان دی پیروی کرن والیاں، رحمان دی نافرمانی کرن والیاں، اللہ دے نبی دی نافرمانی کرن والیاں، اللہ اکبر اللہ بازاراں دی زینت بنن والیاں عورتاں، فرمایا مسلمانوں ایسیاں بیویاں اللہ تبارک و تعالی نے جہنم دی آگ دا بالن بنا دینے، جہنم دی آگ دا شنگار بنا دینے۔ اللہ دے اکبر اللہ آئیے ذرا غور کیجئے، اللہ دے نبی علیہ السلام فرما دینے، اللہ دے نبی علیہ السلام فرما دینے ایک عورت دی وجہ تو 4 بندے جہنم دی آگ دا بالن بڑھ جان گے۔ اللہ اکبر اللہ اندہ باپ جہنم دی آگ دا بالن بنے گا، اندہ بھائی جہنم دی آگ دا بالن بنے گا، اندہ بیٹا جہنم دی آگ دا بالن بنے گا، اندہ خامہ جہنم دی آگ دا بالن بنے گا۔ مسلمانوں یہ ایسی بی بی ہے جڑی بازاراں دے اندر بناؤ شنگار کر کے جان والے تے اندہ باپ انہوں پوچھدا کوئی نہیں، اندہ بیٹا اندہ خامد اندہ بھائی انہوں پوچھدا کوئی نہیں، جتھے مرضی جاوے۔ او مسلمانوں اللہ نے قرآن اندر اعلان کیتا، اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ فرمایا میرے سونیا اپنیاں عورتاں نو حکم دیو، اپنیاں بیویاں نو حکم دیو زمانہ جہلیت والیاں عورتاں دی طرح بناؤ شنگار کر کے اللہ بازاراں دی زینت نہ بنن، بازاراں دے اندر بے پردگی اختیار نہ کرن۔ اللہ اکبر اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو اللہ دا قرآن کہندے بیویاں عورتاں دے جڑیاں عورتاں نے اے بازاراں دے اندر بناؤ شنگار کر کے نہ نکلن، پر لوگوں آج ملک پاکستان دے کی حالات نے اللہ دی قسم اٹھا کے کہنا ہر جگہ تے جتھے بھی جاؤ بیبیاں اللہ بناؤ شنگار کر کے پھر رہیاں نے، شیطان دی پیروی کر رہیاں نے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا ایسا لباس پا کے بازاراں دی زینت بنیاں پھر دیاں نے جڑا لباس شیطان نو راضی کر دے، رحمان نو ناراض کر دے۔ اللہ دا قرآن نے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ۔ فرمایا زمانہ جہلیت والیاں بیویاں دی طرح، زمانہ جہلیت والی عورتاں دی طرح بناؤ شنگار کر کے بازاراں دی زینت نہیں بننا۔ ساڈے معاشرے دا کی حال ہے، اللہ اکبر
اللہ اللہ دی قسم عورتاں اللہ دی قسم عورتاں بازاراں دی زینت بڑیاں پھردیاں نے باریک تے تنگ لباس پایا ہوندا ہے خوشبو لائی ہوندی ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسی بیوی آپ بھی جہنم اندر جائیں گے اپنے اہل و عیال نو اپنے بھائی نو جہنم اندر لے جائیں گے اپنے خامد نو اپنے بیٹے نو اپنے باپ نو چارہ بندیاں نو جہنم اندر لے کے جائے گے ایسی بیوی مسلمانوں اللہ اکبر اللہ اپنے گھر دا ماحول اسلامی بنائیے جس بندے دی دھی بہن بازاراں دے اندر بے پردہ ہو کے بازاراں دی زینت بن دی گئے اللہ اکبر اللہ وہ بندہ دیوس ہے اگر خاواں دے تے دیوس ہے اگر بھائی تے دیوس ہے اگر بیٹا تے دیوس ہے اگر خاواں دے دیوس ہے اگر باپ دیوس ہے جن دی دھی بہن بازاراں دے اندر بے پردہ ہو کے بازاراں دی زینت بن دی گئے مسلمانوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام فرما دینے ایسی بی بی دے اللہ نے جنت حرام کر دیتی ہے جنت حرام کر دیتی ہے جہنم واجب کر دیتا ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والوں اللہ دا قرآن کہندا ہے اللہ فرما دینے وقرنا فی بیوتکن